یعنی باپ نالو زیادہ قریبی رشتہ دار کون ہو سکتا ہے؟ باپ نالو زیادہ عظمتاں والا کون ہو سکتا ہے؟ باپ والا اللہ کریم نے سایہ اٹھا لیا ہے۔ میرے تیرے پیارے محبوب پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے، اجے تک میرے نبی صلی اللہ علیہ وسلم 5.5 سالاں دے ہوئے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنی والدہ ماجدہ جناب آمنہ دے نال مکیوں مدینے جاندے نے۔ یاد رکھے میرے سامعین، توجہ نال سماعت فرمایا جے، میرے نبی دی امی محترمہ اپنے متوفی شوہر عبداللہ دی یاد وفا واسطے مکیوں مدینے جاندیاں نے، مہینہ بھر قیام فرمایا، واپسی مقام ابوا تے بیمار ہو جاندیاں نے۔ بیماری دی حالت اندر ایتھے اس منظر نو مولوی عبدالستار مرحوم نے بڑے عجب انداز نال رقم فرمایا ہے۔ لکھ دے لے جھڑکی نہیں یتیم کسے نو جدی مر گئی مائی، ماواں باج یتیم تائی آس امید نہ کائی، ماواں جنت والیاں چھاواں تے لاڈل ڈاون سارے، کوئی نہ کہے یتیم تائی ہویا فرزند پیا رے، ماواں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ، ماواں باج یتیماں تائیں او سارا ملک بگانا، گنجے کانے کوجے تائیں گود اٹھاوے مائی، ماواں باجوں اے صورت سہنی کسے نہ سین لائی، مامنا لمبیاں چوڑیاں ساتے امیداں لا کے بیٹھی ہوئی ہے، مگر زندگی وفا کر دی ہوئی نظر نہیں آندی، آسا امیداں تے لائیاں نے۔ چلو باپ عبداللہ نے کچھ نہ ویکھیا، میں اپنے بیٹے دیاں جوانیاں ویکھاں گی، میرا بیٹا اللہ کریم اینوں جوان کرے گا اور ایدا میں بیاہ کراں گی، ایدی اولاد میرے سین اندر ویڑے اندر چل دی پھر دی نظر آیا کرے گی، ویکھ کے خوش ہو جایا کرانگی، اے آساں تے امیداں لا کے بیٹھی ہوئی ماں، مگر زندگی انج لگدا ہے جویں مکدی نظر آندی ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امی محترمہ دا جی آخرت دا سفر، زندگی دے آخری لمحات سماعت فرمانا، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پریشان ہو رہے نے۔ ماں آمنہ کہندیاں کی نے کہ مکہ دور تے دور مدینہ تے شان خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، آ گیا وقت جدائیاں والا تے درد و ہنجو جاری، چپ کر صبروں کو لمائی دے بیٹھے نبی غفاری، اپنے یتیم بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو قریب کر دیاں نے، نالے کہندیاں کینے اللہ اکبر اللہ اللہ، کہندیاں کینے ہک معصوم دجا پردیسی تے رب نو معلوم آلہ، وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا۔ میرے نبی جی دے پیارے نبی دے پیارے آندی زندگی دے آخری لمحات، میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور بیٹھے نے، آپ صلی اللہ علیہ وسلم قریب ماں دے بیٹھے نے، تے ماں کی کہندیاں نے ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم آلہ، وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا، ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں، چم چم انجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں، اپنے یتیم نو ایویں قریب کردیاں نے تے سینے نال چمٹا لیندیاں نے،
لکھڑی پا کے اور ماں کہندیاں کہ ماں کی کہہ رہی ہے، ماں کہندی ہے عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائی، جاندیاں جاندیاں بھی ماں کی آگ دیئے عمر تیری وچ برکت ہووے، بہت دعا فرمائی، اکھیاں میریاں ہنجو رون بات مقدر والی ہوئی، آخری نظر پاندیاں نے اپنے یتیم بیٹے محمد تے، اجے ماں عظمت ماں والا جمعہ تے اگلا آ رہے ہیں نا، اللہ اکبر، اس بندے نوں پتہ نہیں لگ سکدا، اس نعمت دی قدر نہیں ہو سکدی، جس بندے کولے نعمت موجود ہوئے، پوچھو نور الحق کو لو کہ جنہ دی ماں اللہ نے اپنے کول بلا لئی، الغرض جن دوستان دیاں ماں فوت ہو گئیاں انہاں نوں پتا چل دا ہے کہ ماں دی عظمت کی ہے، جنی دیر تک نعمت موجود ہوئے او دی او دا پتا ہی نہیں چل دا، پتا ہوندا ہی نہیں، کیوں جو بغیر معافضے دے ماں تے ہر ویلے اپنی اولاد واسطے اپنے آپ نوں مرن واسطے تیار رکھ دیئے، الغرض اس واسطے کو معافضہ نہیں مطالبہ نہیں، جڑی بغیر بے ان ملی نعمت ہوے تے او دی قدر نہیں ہویا کردی، اللہ اکبر، اللہ جدوں نعمت خس جائے تے او دیاں قدراں دا پھر پتہ لگدا اے، اے ماں اے نا ماں، ماں آخری نظر اپنے بیٹے محمد تے پاندیاں نے تے کہندیاں کی نے، ویکھن آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ، ویکھ نہ گیا صورت تے تیرا باپ پیارا، درد و ہنجو باہر آئیاں دے باتاں عجب سنائیاں، اسیں یتیم محمد کولوں لگے ہو کرن جدائیاں، ماں نے آخری اچ کو لا لیا تے دم رخصت کر جاندی ہے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چوں آنسو ڈل پیندے لے، حضور روندے روندے امی ایمن دی انگلی پکڑی ہوئی آپ مکے وال جا رہے نے، اللہ اکبر، اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے، میں دسنا اے چاہنا کہ میرے ویر پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات اللہ دے نبی نے او دے تے کی آپ نے اس موقع تے کس طرح دا انداز اختیار کیتا ہے، او دین بندا چلا گیا، اسلام بندا چلا گیا، او ہوئی نجات واسطے ذریعہ بندا چلا گیا، بندے اگر عمل کر لویں، اللہ دے نبی دی امی فوت ہویاں نے، اللہ دے پیارے نبی اجے تک معصوم نے، لیکن نبی ہویا کرتا ہے باویں معصوم ہی ہوئے، کیوں جو اجے چھوٹی عمر ہے، ایدے باوجود بھی نبی کدی نبوت ملنے تو پہلے ہوتے 40 سال دے ہو جانتے مل دیئے، نبوت ملن تو پہلے بھی نبی خلاف شرع کوئی کام نہیں کیتا کردا، اللہ دی مدد برائے راست ہویا کر دیئے، الغرض پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ہائے بائے دا بزار گرم نہیں کیتا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بین پانے شروع نہیں کر دیتے، اللہ دے پیارے نبی نے سینہ کو بھی نہیں فرمائی، حضور صلی اللہ علیہ وسلم نے گریبان چاک نہیں کیتے، آپ نے سر اندر سواتے مٹی نہیں پائی، بلکہ میرے نبی خاموشی نال صبر نال، لیکن اکھاں چوں آنسو جاری نے، اے میں عرض کردا رہنا میرے پیارے ویر، اے آنسو اے بے صبری دا مظاہرہ نہیں، اے تے آنسو دل دی نرمی دی بات، ایمان دی بلندی دی بات۔